مومنین شیعہ اور سنی بھائی، لجپال امام حسین علیہ السلام کے پاک ذکر جتنا چہرے تشریف فرمائے، دعا تو ابتدائی کہ رب العالمین قدم قدم تے اجر عظیم عطا فرمائے۔ بانیان مجلس معاونین اور منتظمین دی اس سال دی محنت کریم رب اپنی بارگاہ اقدس سے شرف قبولیت کو پہنچائے۔ اے ویلے اے بستیاں آستانے تابعہ دے چہرے تا قیامت آباد و شاد رہے، دعاواں دی قبولیت واسطے صلوات پا آواز بلند۔ دعاواں لکھ کے بھیجا گیا اکیلا باس مولا درجات بلند فرمائے، فوجی ریاض حسین مولا بڑی حیاتی ادا بیٹا رہا فرمائے، اور جنہیں جو بیا سکھ جائیں حسین دی عظمت صدقہ مولا بری حیاتی ادا بچے عطا فرمائے۔ صلوات پا آواز بلند، اللہ تعالیٰ نے جو سب دین عطا کیتے ہیں اُدا نام ہے اسلام۔ اسلام کو اللہ نے ترائے مرکز عطا کیتے ہیں، اسلام کو اللہ تعالیٰ نے سے ترائے مرکز عطا کیتے ہیں، ایک نام خانہ کعبہ، ایک نام دوجے نام قرآن کریم، تتریجا محمد مصطفیٰ ہے۔ نعرہ حیدری دین اسلام دا، میں ول گزارش پہ کرنا، کعبہ بھی مرکز ہے، قرآن بھی مرکز ہے، رسول معظم بھی مرکز ہے۔ کتاباں تو ڈھیر ہیں لیکن قرآن کیوں مرکز ہے؟ عمارتاں تو ڈھیر ہیں، کعبہ کیوں مرکز ہے؟ 124,000 نبی تے 313 رسول ہیں لیکن محمد مصطفیٰ کیوں مرکز ہے؟ میں دسنا چاہ وجہ یہ ہے کہ کتاباں کروڑوں بھاویں ارباں ہوں پر خلاف صرف قرآن مجید کو عطا ہے۔ بسم اللہ، خلاف صرف قرآن مجید کو عطا ہے، خلاف دی وجہ تم محسوس تھی دے کہ کتاباں تو سارے چنگے ہیں مگر قرآن افضل ہے، اگر کوئی بئی کتاب ہی چاہیے ہو یا تو ہوں تو خلاف ہو گیا۔ ٹھیک ہے، رجاہ 124,000 نبی تے 313 رسولوں دے وچوں کالی کملی دا خلاف صرف محمد مصطفیٰ کو عطا ہے۔ تریجا امامتا ہوں چاہے سینکڑے کمرے دے مشتمل ہوں، محل ہوئے کہیں بادشاہ دا یا برونائی دے شہزادے دا محل بھی ہوئے، مگر خلاف نہیں، خلاف خانہ کعبے دے ہوتے ہیں، خلاف خانہ کعبے دے ہوتے ہیں۔ بسم اللہ سے انتہائی سادے لفظوں دے نال سن ہم پہ گانا میں سینے تھی گزارا چاہتا کہ مولوی صاحب نے کہنے آگے الماری جو کھولی ہے قرآن کریم دو تو حدیث پاک میں کتاب رکھی ہے، وہاں کہ یار کہیں بال غلطی غلطی رکھی ہے، خیال کی طاقت ہو گیا قرآن کریم دو تو کی کتاب نہیں رکھی ہے، میں کہوں کی رکھوں اگر کتاب تلوہ بن جائے قرآن مجید اتوا بن جائے ای جو تو بھی کتاب نہیں رکھی تھی۔ میں جو مسجد کے ہاتھ الماری کھولی ہے پانچ قرآن رکھیا، ایک تلوہ بیا اتو بیا اتو بیا اتو، میں کہے بیگو تا ایک کتاب نہ رکھانے رہا ہے تا ہے پانچ جمع کر رکھے ہیں، ہوں آکھے یہ پانچ خلاف علیہ نے پانچ یا سکتے ہیں، بارہ یا سکتے ہیں، چودہ یا مولا ہی نہ ہاتھا کو سلام آتا ہے، کیا بات ہے ملک بابا اس وقت لائدہ کر رہی آگا اس کے ساتھ سے میں نوکر اتنا دلہ میں نوکر اے ہن خلاف والے میں نوکر اے ہن خلاف والے اے حکمہ دے اتوں آسکتے ہیں لیکن بغیر خلاف والے کتاب ہی دے اتوں نہیں آسکتے، اگر آپ کو دا
تو میں لب لاکھاں چاہ وہ لفظ یہ ہے کہ اگر کوئی بندہ یہ اعلان کرے کہ میرا پیر ایٹھا تکڑا جوانے جو ان محمد مصطفیٰ کو موڑے دے چاہتے تو ان کو آکسو بھئی خلاف علت بغیر خلاف علت دعا سکتے کوئی پیر ایٹھا لکھا جائے کو محمد موڑے دے چاہیا میرے آقا نے فرمائے
یا علی کتنی اونچا چاہتا ہے، کتنا اونچا چاہتا ہے، صحیح حکم دے تے آسمان دے تارے توڑ تے تیری جُتی تے ویکھا، آسمان دے تارے توڑ تے تیری جُتی تے نشاور کر دے، حکم دے تا یعنی میرا ہاتھ آسمان میں پہنچا کرے، میرا ہاتھ آسمان میں پہنچا کرے۔ ای مقام تے والے دے محترم اک جملہ آ گیا، اج دل کرے دا پہ بزرگ حضرات تشریف فرمائیں، جملہ سناوا چا، اک بندہ کہ یا رسول اللہ جے تے جی دے راتوں سا کلہ نہ پچے سو کہ اک پتریر پے پتریر کوئی کرے، اسا کدہ نہ پچے سو کہ اک ہاشمی نو جے ہاشمی کوئی کرے، اسا کدہ نہ پچے سو کہ عبداللہ دا پتر تے عمران دے پتر دے اوندے موڑے تے کدا میں، یا رسول اللہ تو آخری درجے دے او رسول ہیوے کہ تواڈے شان اک دس تواڈے مونڈے دے اوتے موہر نبوت لگی ہوئی ہے، اچ لا الہ الا اللہ ہے، اچ محمد رسول اللہ ہے، اوتے علی دے قدم دے تے دنیا کو دسا چاہندو، میرے آقا فرمائے اللہ دے گھر اچ کائنات کو دسیندا پیا کہ لا الہ الا اللہ ہے، اے محمد رسول اللہ ہے، اوتے علی دے قدم دی بات دسیندا پیا کہ لا الہ الا اللہ تے محمد رسول اللہ مقدا پیا ہوے، او تو علی جن ولی اللہ شروع کرو، یا کعبہ یا قرآن یا رسول، اور ایک نوی گل سناوا کر گھبراؤ نہ، تو جیویں کعبے کو تو سامنے دو اوے سنی منے دے اوے جو بندی منے دے اوے رہ دے سنی منے دے، واہ تو صاحب تو بھائی سارے کوئی کو پوجا کیتی دے، ہاں تھوڑی جی وضاحت ضرور ہے گا راج جی کہہ گئے تھا جو کعبے کو ہر کوئی منے دے، مولود کعبہ کو نصیب والے منے دے، کعبے کو ہر کوئی منے دے، میں جو منبر تے کھڑ دے کہ بھائی رسول سارے کو منے دے، کہ نہیں یہ گل کہہ رہی بھائی رسول معظم کو ہر کوئی منے دے، کیونکہ رسول کا ایک خزانہ ہے، رسول اچھا یہ کوئی بڑا خزانہ ہے، خزانے دے وچ کہیں دا حصہ ہوندا ہے، بینک وچ خزانہ رکھا ہوندا نا، کہیں دا حصہ ہوندا تے کہیں دا حصہ کہیں نہیں، جے دا حصہ ہوے نا او چیک چا دے وچ پیا، اے ٹی ایم کارڈ چا دے وچ پیا، آرام نال چاہیے رہندا، ہاں تے جے دا حصہ نہیں ہوندا او یا پسٹول چا دے وچ، یا کلاشر کلاشر کوف چا دے وچ، لفظ رکھنا چاہندا کہ جے دا کلاشر کوف چا دے وچ پے خزانے دا او دشمن کہیں نہیں، خزانے کو جمع کرن دے جمع کر تے گٹو وچ پا تے منہ بند کر دے، ایویں چاہندے آ دے یار کوئی سڈا نہ نہیں، یعنی خزانے نال پیار ہے، کلاشر کو جے وی جڑا پہرا بیٹھا رہندا نا ابو چوکی دا، اتے پہلے ہی کو پہلا کھا، یعنی کہ جے دا حصہ ہوئے خزانے او بے درک در وین دے پیا، جڑا خزانے نال تو پیار کریندا ہوئے تے نگران نال دشمنی کریندا ہوئے تو او ڈاکو ہوندے، مصطفیٰ کو منے دی تے عمران نال دشمنی کرے دی مسلمان یا ڈاکو ہوئے، حضور دا خزانہ نا کیا بات ہے، اور تو سلام جتنی اج کر سکتا نا اتنی کرانا چاہتا، کہ بھئی ایک بندہ مالک ہوئے لائبریری دا 2500 کتاب لکھ کر ہوئے تے ہوں کمائے آکا دیکھو عرب دی تاریخ لب دے اندازہ دے چے سے، اچھا یہ نہیں اوہی بھئی 20 25 منٹ ڈوبو لگ گئے،
لبے دے لبے دے مالک نے بڑے دے رکھی آپ کھڑے لبدی نہیں ہوں لے بڑے دی ایڑو جے بندے کو کھنیاں جڑا الف انار تے بے بکری دی ہم سوائے میں کہ چاچا قران کریم تے چاہیے او جو بیٹا قران چاہیے میں کہ چاچا مالک کو تے کتاب نہ لبدی تے کو قران کیویں لب پے او کہ کتاب لبنی پوندی خلاف سدے دے جو قران دے ہے قیامت والے دی 14 صفحہ ہو سن 124,000 نبی کھڑے ہو سن ہر نبی دی امت کھڑی ہو سن ابراہیم کھڑے ہو سن انہاں دی امت کھڑی ہو سن حضرت اسماعیل کھڑے ہو سن انہاں دی امت کھڑی ہو سن یوسف یعقوب دی امت کھڑی ہو سن تے وہی کھڑے ہو سن ہن ہر نبی دی امت پریشان ہو سن ہم جی میں فرشتے کو آکھ سن یار میں ابراہیم دی امت ہاں میرا نبی کتے او اکھے تیرا نبی ہوئے موسی علیہ السلام ویکھو دسو میرا نبی کتے ہر امتی کو اپنا نبی پوچھنا پوسے صرف مسلمان ہو سن جن کو پوچھنا نہ پوسے فرشتے کو آتے ودے ہو سن تو سو فنے دی مدد کرو اسا پوچھی کھڑے ہیں جڑا کملی دا خلاف پئی کرے سادا رسول ہر کہیں کو پوچھنا پوسے ہر کہیں کو پوچھنا پوسے لیکن جڑا کالی کملی دا خلاف پئی کرے اے سادا رسول ہے بھائی ایک توارے کو سوال کرنا کیا کعبہ قرآن تے رسول بے وارث نہیں قرآن دا وارث عمر اسو جڑا قرآن جیسا ہوئے رسول دا وارث عمر اسو جڑا رسول جیسا ہوئے ہاں سمجھتے کو میری گل کو قرآن جیسا کون ہے نبی آ کے قرآن والے قرآن ہی نالے ایکو جہے جے ایکو جہے جے اے قرآن جے ہے تے قرآن ہی جے ہے اے کعبے جے ہے اے مثل کعبہ ہے نبی کو پتا جو علی کو کعبے دے برابر سدے سن قرآن دے برابر کوئی اکثر رسول جی ہے تے ایتھے ہر کوئی چپ کر ویسے یہ مسئلہ آپ حل کر کے میرے آقا فرمائے تساں کیا ہے میں تو پوچھ سب کلو نا محمد اسا سارے محمد ہے اسا سارے محمد ہے اسا سارے محمد ہے اور میں عرض کردا کعبہ قرآن تے رسول انہاں دا وارث او ہو سے جڑا ہنا امام ہوے تے اے کیویں کعبے دے خلاف قرآن دے خلاف رسول دے خلاف جڑا انہاں دا وارث ہوے اون دے خلاف ہونا چاہیے جڑا انہاں دا وارث ہوے اون دے خلاف ہونا چاہیے میں کہتا شیعہ سنی وہابی اہل حدیث ایک بے دے ال مناظرہ نہ کرن برادران نہ طور تے ہکی چار پئی تے بیٹھ کے پھر آئیں نہ سارے مسلمان فیصلہ چا کریں کہ بھئی تیرے رہبر دے خلاف ہے اگر ہے تاں کعبے دا وارث ہے قرآن دے رسول دا وارث ہے بھئی تیرے رہبر دے خلاف ہے اگر خلاف والے ہیں تاں تو گھنا اگر خلاف والے نہیں تاں مدنی کریم دے مہینے شرافت باہر آ کے شیعہ سنی دے درمیان کھل تے جملہ کر چاہتے آج جب میں خلاف والے دسے دا ذرا ذہن 1400 سال پچھی دے کھنوا مدینے دا شہر ہاشمی دا محلہ ہے عبد المناف دی گلی ہے عمران دا گھر ہے علی دا پورشاں ہے تلو پانچے نو تو تطہیر دا خلاف تواف کھڑا کر رہے ہیں یہ پانچ پاک ہے نام دی دادے جو ہر ہاتھ بلند ہو گئے بھائی جان اولا سلامت رکھے ہیں یہ دے بچ عزبت سیدہ آئی ہے میں پوری مجلس گروپ تے دیکھ رہا ہوں کہ سارے ملک دا نام پاکستان ہے تے پاکستان دے مرکز دا نام اسلام آباد ہے حالانکہ صرف اسلام آباد تے پاکستان دا ایسا کہیں لاہور ہے کراچی ہے لئی ہے بکاری ہے رحیمی ہے بخاری ہے
میں اسلام آباد کا عرض شکرا کر دا ضلع لئی ہے کھڑا ہاں لئی جی پاکستان دا قانون بنی تو سامان کو تو میں ایمانداری نال مان وانے تو رحیم یار جی کہندی بڑیا ہاں جے تو سامان کو تو میں ایمان کے نانا سائیں کہ بھائی رحیم یار جی نہیں بڑیا سکھر جی نہیں بڑیا پکھر جی نہیں بڑیا کراچی جی نہیں بڑیا چونکہ قانون دا قانون ہے کہ مل دا مرکز کرو ہے قانون دا قانون ہے کہ او آندا مرکز دے وچ ہوئے آندا مرکز دے وچ ہوئے ایک جان جو ہے ذہن واسطے جملہ سوچ جو ہے ذہن واسطے جملہ نہیں کہ قانون دا قانون ہے کہ مرکز دے وچ ملدے تے جویں پاکستان دا مرکز اسلام آباد ہے ایویں اسلام دا مرکز خانہ کعبہ ہے ایویں اسلام دا مرکز خانہ کعبہ ہے بھلا خانہ کعبہ دے وچ وی کوئی بحث کر تے سا کو دسے چا اسا اے نہیں مانتے کہ صرف شیعہ دا مرکز ہے کعبہ نہیں اسا دا شیعہ دے مرکز ہے سنی دے مرکز ہے وہابی دے مرکز ہے اہل حدیث دے مرکز ہے مہینہ بڑا پاک ہے مدنی لجپال دے آمد دے دیہاڑے ہفتہ وحدت ہے خلوص نیت نال میں جملہ آکھنا چاہندا کہ سارے خرچے تے سارے سپیکر تے آتے دوست سا کو دسے سارے مجمع جو کعبہ جو دین دا مرکز ہے اوندا مرکز نال کیڑا رشتہ ہے دوجا آتے اول سے کعبہ جو دین دا مرکز ہے اوندا مرکز نال کیڑا رشتہ ہے اگر کوئی ہے تو بیان کر میں اکھی مور سے اکھا بند کر کے منے سا سادات منے سے تے مومنی نہیں حسین تے زواری منے سے تے حاجی حرمائے نہیں اگر تیڑا کوئی رشتہ نہیں رلدا تے رب الاول دے مہینے شرافت باہ را کے رحیم یار خان تو حسین دی نوکری کریں دے ہوئے زلے لئیے چاہتے ہیں اعلان کرنا چاہتے کہ مذہب میرا اسلام ہے مسلک میرا فقہ جعفریہ ہے مرکز میرا خانہ کعبہ ہے تیرے رشتے نہیں تو میرے مرکز نال پکے رشتے ہیں شیعہ دے اوتے بہتان نہ لا شیعہ کو مشرک نہ شیعہ دے جلوس نہ رو شیعہ دے زول جناح دے پتھراؤ نہ کر شیعہ دے جلوس سے واسطے لسنس نہ پابندیاں نہ لا کعبہ دین دا مرکز ہے میرے مرکز نال اتنے پکے رشتے جڑے ہوئے سادے کالے کپڑے آئے تو مرکز چوائیں سادا پہلا امام ہے تو مرکز چوائیں جو بھائی سارا موقع دا سردار ہے امام سردار سارے پار ہیں چور ہیں سارے سردار ہیں موقع دا رابار پتہ ہے بھائی تو صحیح اعلان کرو دو جب تک آگے ہوئے تو صحیح اعلان کرے دے بھائی نماز تک ہے بیٹھے وہ نا تو مولی سے ہے چوڑا نا چاہ دے پاکے دے حضور کرندہ نا چاہ دے درود پڑھتو نا سردار اللہ مصرح یہ کیا مقصد ہے بول سکے دا نا چاہتے میرا سردار ہے پلو جانا ہے اللہ مصرح تری جانا ہے بنجمہ چوان نامہ بارہ تیروہ چوڑا معصومی دی گالتا جنہ تیروے دن آئے اللہ مصرح جلے بارہ دن آئے ضرور وہ پاکتے ہیں لحظے واسطے اٹھی کھڑو کیوں اسا دنیا پورے سے سردار چوڑن پر موقع دا راہباری ہوئے سردار چوڑن او سردار سارے چوڑن لیکن سارا موقع دا راہبار یعنی اے تو ہادا اٹھی تے اعلان کرنا ای بات دی دلیل ہے کہ سارا موقع دا راہبار ای ہوئے ہن اگر کوئی تے کو کہے بھائی موقع دا راہبار تیرا مہدی ہے موقع دا راہبار تیرا مہدی ہے فخر تو علی دے کرنے علی دے فخر ابو ذر غفاری کرے سلمان فارسی کرے تو تا مہدی دا تعلق کعبے نال دکھا تو تا علی دا تعلق کعبے نال دکھے دے بس ہاتھ بات تے آکی جا دعا مانگ اللہ تے کو زندگی دے وے اللہ تے کو زندگی دے وے جے تے غائب دے پردے چ ہے تا ہے جڑا نور دے پردے وچ بہ رہیا تے نال وعدہ کریندا پیا جویں 13 رجب دے حوالے نال تے کو علی کعبے چ لکھے کعبے دی چھت تے باہر ہوئے تے کو لکھا چھڑے سبحان اللہ کیوں بچایا ہائے دری ایدی وجہ دسا چاہیے وجہ ہے جو خلاف والا جو ہے تبلیغ دی ابتدائی خلاف والے کنو شروع کرے سلام اللہ مستر ہو سلامت رہو بہت عظیم اجتماع ہے بڑے سونے رنگ کے فضائل سنیے چند جملے اون دی غربت ہے جن کو پتر کفن نہیں دے سکیا تے بہن بہن نہیں کر سکی غریب دی
درد بھری کہانی جب بزرگ سردار صاحب آج کی رات کے قرآن کا ذکر ہے مسائب کے قرآن جو سفرا میں تلاوت کرنا چاہتا ہوں بول کے پاکستان ممبر حسین جو تھے سرے کی زبان سب تو پہلے اے مضمون والد محترم نے پڑھے یعنی ترجمے تو ہونا ہے نا بازار جنا عربی تے فارسی سے کتاب ہو جان سرے کی زبان اپنے اپنے رنگ چھت بندے پڑھے اج قدیمی ازادار دی اولاد دے سامنے انہاں دے جملے دورے دا پیام کہ جی میں کہیں زین چھوڑی ہے میت سدھ ہے کہیں نہیں گدے جی میں کہیں زین بسم اللہ جی میں جیو جو کہیں زین بسم اللہ کوئی ذاکر صاحب آ گیا تھا پھر جو ویسے خان صاحب موجود ہیں جیویں کہیں زین چھوڑی میت سے کہیں نہیں گئی بزرگ لفظ آتے ہیں کہ کہیں ملے کہیں قضیے تے ونجو نا ارمان کرن دی خاطر تے خلق خدا دی آئی بچ ہوندی ہے لیکن جڑا قبر بناون ونجے کفن گھنے او مر ونجن والے دا سکا ہوندے یعنی دفنے دے سکے حسین دی قبر کون بناوے ہے ایندا کوئی سکا حسین دنیا دا بسم اللہ حسین دنیا دا او غریب نہ ماں دی بھین ہے تے نہ ماں دا پھیرا ہے حسین دنیا دا او غریب ہے نہ ماں دی بھین نہ ماں دا بھرا بھین ای رنگ شام پر گئی بھرا دا سر پوری دا لاشا کربلا دی تتی ریت تے قرآن پڑھتے انہوں رنگ میں نہیں پڑھنا چونکہ مولا امام حسین علیہ السلام دے لو عظیم مدہ خان تشریف فرمائے یہ رنگج میں بات بیان کریں دا کہ وہ رنگج میں اقتصاب دے رنگج چھے بھین شام دور گئے سر شام دے قرآن پڑھیا جسم کربلا دے جگے چھے اے علی دے پتر دا زندہ موجزہ ہے صاحب خزینہ لکھے اوبھے دی ہوا چلے ہاتا لمحے آلے پاسے ترہ ترہ میر خوشبوئی خوشبوئی دی آئی کستوری دے لڈیو ہوئے اٹھن مذہب عیسائی نصرانیہ سردار زادی عورت ہے یمن دے بازار جو خوشبو مل مل گھن کے شام وچن میں دی پئی ہے تے کربلا تو ترائٹی پہ دور پئی گزر دی ہے بطول دے پتھو نے قرآن پڑھے حسین دے لفظ دوش فضا کو مسخر کرتے اندھی خوشبو نل جو ٹکرائیں اندھی خوشبو جواب دے گئی ہے اٹھے دے مہاری کو آکس چاچا اٹھے دے کتارہ روکو معلوم تھی دے جنگل اچ کوئی تاجر آیا بیٹھے جنگل اچ کوئی وپاری آیا بیٹھے بسم اللہ جنگل میں نہ کرا رہے جنگل بسم اللہ جنگل اچ کو میں نہ کرا رہے جنگل اچ کوئی تاجر آیا بیٹھے جنگل اچ کوئی وپاری آیا بیٹھے میں ای بس میں نہ کرا سے زیادہ بسم اللہ جنگل میں نہ کرا چاچا سے جنگل اچ کوئی بسم اللہ بھائی جان جنگل اچ کوئی تاجر آیا بیٹھے او تو میں خوشبو گھندیاں جڑے ویلے اٹ قافلہ رک گئے اے ایویں ایندا جڑا نوکر ہا نا ہت پاتا دے بی بی اوندا اپنا اتا اوندا اپنا روٹ تے رستہ ساڈا اپنا اتر ساڈا اپنا اسا تے شام پے ویندے ہے اور اپنا دی اگر ای ہوئی جی سونی خوشبو اے شام گھنایا میری وکری نہ تھی سے جی میں ممکن ہوئے جتنی مہانگی خوشبو دے وے ای ہمیں کو گھن جو میں اپنی خوشبو وچ رکھ رہسا اوندی بچہ تو ایندا معیار بلند تھی سے اونے اکے بی بی کہیں قیمت تے تاجر جنگل وچ وپار نہ کرے تا وقت اور اتا دی جے تو کو جواب نہیں دے سے نا میں لگی میں سانچا کرسی سے بیٹھا ہو سے میں مٹی تے بیٹھی سا یہ میں سر دی چادر لہا کے وہ سردار دے قدم ہی سٹے سا وہاں بات تے اکسام کہیں کوئی تا تیرا ہی مسا بھی ہو سے کوئی تیری قومی ہو سے شریف قبیلے کنے عورتان ٹور روین بندے قتل ہی معاف کر دے دے یا اتر کستوری دے جا یا لیک دے ہی ہو جی سہنی خوشبو کیری دکان ملتی پئیے اٹھ جو ہے کوکے دکا
ایک سمے دنیا دا مال نہیں اے تے زہرا دے دین دی تاثیر ہے سلام دل کرے پہلے مہمان ٹر آئے یا پیدل وجو چڑھو غریب بدلا نہ گنسے تو سکیں دا کپڑا تا بڑا ویسے
چلیے پہ پھینی تا نال نہ ہے کہ جنا ماجا گے پھین ٹر گئی ہے یا پھین دے دیکھ دیتا نہیں ماجا گے کوئی کتا تا لگے ہی ظلم بھلے کسے دا انہیں کہ پی پی سادہ مذہب عیسائی نصرانی او مسلمان سادہ ہی علاقے دے نقصان تنفع دا تعلق نہیں اور اتا دے گال مذہب دی نہیں گال انسانیت دی ہے پتا کرے سا انہیں کہ پی پی کی میں پتا لگ سا ہے او آدھے سردار زادی ہو کے ہاتھ پا دے ترائے میل گھوڑے پیچھا دوڑو انہیں کہ بیوی بات ادھے ترائے میل دے فاصلے تے بنی اسا سے بس دیئے اتھاؤں کوئی بندہ کہ نو ای ہو تو پتا کرو جو غریب آیا کیوں بار دیہ دا مارا گے رات دا مارا گے حکومت کو کہیں کہنی جیسا جو 72 قتل تھی گئے بستر حکومت تو بس بس رہا بستر رہو میں نو کرا سے کیا حکومت بس بس رہا حکومت کو پتا نہیں لگا جو 72 قتل تھی گئے جنازہ دونوں مرتبہ
ਮਰਤਬਾ ਪਿੱਛੇ ਮੇਰੇ ਨਾਲ ਪਾਨਾ ਵਧੇ, ਮੇਰੇ ਨਾਲ ਨੌਕਰ ਵਧੇ। ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਕੋ ਆਦਿਆਂ ਪਾਸਾ ਪਰਤਾ, ਉਹਨਾਂ ਹੀ ਜਨਾਜ਼ੇ ਦਾ ਉਹ ਪਾਸਾ ਪਰਤੇਂਦੇ ਹਨ। ਮੈਂ ਨੌਕਰੇ ਕੋ ਆਦਿਆਂ ਜ਼ਖਮ ਗਿਣੋ, ਭਲਾ ਮੈਂ ਕੋ ਦੱਸੇਂਦੇ ਹਨ ਇੱਕ ਇੱਕ ਵੀ ਤੀਰ ਹੈ, ਇੱਕ ਨੌ ਨੂੰ ਨੇਜ਼ੇ, ਇੱਕ ਛੀ ਤਲਵਾਰ ਹੈ। ਉਹ ਕਿ ਸਭ ਤੋਂ ਵੱਡੇ ਕੋ ਵੱਡੇ ਜ਼ਖਮੀ ਗਰੀਬ ਦੇ ਇਲਾਵਾ ਇੱਕ ਇਹ ਛਾਵੀ ਹੈ ਜਾਂ ਕੋਈ ਚਾਲ ਵੀ ਤਲਵਾਰਾਂ ਲੱਗਿਆ ਹੋਇਆ ਹੈ, ਲੇਕਿਨ ਇਹ ਸਾਰੇ ਜ਼ਖਮਾਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਮਰ ਗਏ। ਕੋਈ ਛੋਟਾ ਮੋਇਆ ਪੇ ਤਾਂ ਜ਼ਖਮੀ ਹੈ, ਕੋਈ ਵੱਡਾ ਮਾ ਜਾ ਕੇ ਤਾਂ ਜ਼ਖਮੀ ਹੈ। ਹੀ ਗੱਲ ਦੀ ਸਮਝ ਮੇ ਕੋ ਆ ਗਈ ਹੈ, ਪਰ ਇਹ ਗੱਲ ਦੀ ਸਮਝ ਨਹੀਂ ਪਈ ਆਂਦੀ। ਉਹ ਜਿਹੜੇ ਖੈਮੇ ਚੱਲੀਏ ਪੈਣਾ, ਇਹਦੇ ਖੱਬੇ ਪਾਸੋਂ ਮੈਂ ਦੇਖ ਰਹੀ ਆ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਪੱਤਰੀ ਬਾਲ ਹੋਏ ਫਿਰ ਹਰ ਬਾਲ ਦੇ ਸਿਰਾਂ ਤੋਂ ਇੱਕ ਪਾਣੀ ਦਾ ਖਾਲੀ ਜਾਮ ਟੁੱਟਾ ਪਏ, ਮੂੰਹ ਦਰਿਆ ਦੇ ਤੇ ਡਿੱਗਦੇ ਪਾਣੀ ਨੂੰ ਪਏ। ਇਹ ਕਿਉਂ ਮਰ ਗਏ ਨੇ, ਜ਼ਖਮੀ ਤਾਂ ਨਹੀਂ? ਉਹਨੇ ਅੱਗੇ ਇਹਨੇ ਕੁਮਾਰਿਆ ਕਹੀ ਨਹੀਂ ਜੇ ਤਈ ਕਾਫੀ ਜੀਂਦਾ ਹਾਂ। ملک یوم الدین